گزرتا جا رہا انہاں دا رمضان دا دیہڑا آیا مولا علی فرماندے نے میں باہر گھر آیا سیدہ زہرا پاک نو ویکھیا اج ویڑے دی صفائی پیاں آپ کردیاں نے پتراں نو غسل پیاں آپ کراندیاں نے کھانا بنا کے بچن آپ کھلا رہیاں مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں اج تمہاری طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑ کے کمرے کے لے گئی فرمان لگیا مولا علی ذرا پترانو نانے دے روضے تے بھیجے آجے تو ضروری گلاں کرنیاں نے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روضے تے مالی دعا کر کے آؤ حسنین کریمین روضے باہر چلے گئے سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دی گودی جو سر اقدس رکھے آؤ فرمان لگیا مولا علی اجی ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں بابا نو جفا مارے عرض کی تھی بابا دیانا لنج نہیں خرید دنے بھی رونی ہے رات بھی رونی امی بھی ٹر گئیاں نے میرا ویر بھی کوئی نہیں تسی بھی جدائیاں دے گئے بابا میرے کلوں تو آدھے بعد نہیں جیا جانا یا ذرا کھلے آجو یا ذرا نو نال لے جو میرے آقا نے سینے لاکے فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگ جاؤ دل میرا بھی نہیں لگ جاؤ فرمایا بیٹی تیاری کر لیں میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہوں سیدہ نے ہاتھ جوڑ لے فرمان لگیا مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو لٹر چلی مولا علی جی خمار کے رون لگ پہ فرمایا زہرا اجے تے نبی دے چھوڑا نہیں بھولے اپنے جان دیاں گلاں نہ کر نکے نکے بچے نے فرمان لگیاں کی کراں بابا بغیر دل نہیں لگے داؤ عرض کر دیاں بیلا تھوڑا رہ گیا میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے مولا علی نے رو کے فرمایا ذرا بولو لوگوں جدو پہلی وصیت بیلا آیا نبی دی شہزادی نے آنکھ جوڑ لے فرمان لگیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہیں تو آڑے بچیاں دی ماں کدے خدمت کرتا ہی ہوئی ہوئے اپنی زہرا نو معاف کر دے آجے کدے آباد دیتی ہوئے نہ عبادت کر دے سنی نہ ہوئے علی میں نو معاف کر دے آجے بیوی سمجھ کے معافی نہ دے آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجے مینو محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی چیخا مار کے رون لگ گئے فرمایا زہرا انج دیاں گلاں نہ کر میں بڑا رضیاں سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے فرمان لگیاں دوسری وصیت ہے میرا جنازہ رات نو لے کے جایا جے مینوں کسے نہیں دیکھے آؤ میرا جنازہ بھی کوئی نہ دیکھے میرے پردے دا خیال رکھے آج تیسری وصیت ویلا آیا اور لوگوں کلے جا پھٹ جاندہ ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیا مولا علی جنہ دیاں ماما بچپن چھٹر جاندیاں نے اور نکرے بیچ روندے نے او دیاں دیوارہ نہ لگ جاندیاں نے مولا علی میں پھر چلیاں میرا حسن روے نو میرا حسین روے نا میری زینب تے کلثوم نال پیار کرے آجے میں جاندی واری بیڑا صاف کر چلی کل تسا میرے کفن دفن سے لگے جانا پتہ نہیں کوئی میرے بچے نو کھانا کھلاوے کے نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی کربلا تھی دوڑے ندیاں زلف چپنی میں جاندی واری غسل کرا کے زلف سوار چلیاں مولا علی فرمان لگے زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے نوجوانوں چوتھی وصیت ویلا آیا سیدہ نے ہاتھ جوڑ لے فرمان لگیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تو آڑے بچیاں دی ماں جدو میں ٹر جاواں
مینوں بھول نہ جایا جے اپنی زہرا کی یاد رکھے آجے میری قبر پہ آندے جاندے رہے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا زہرا تو نبی دی شہزادی سے میں فقیر گیا بندہ آؤ تیری خدمتہ نہیں کر سکے آؤ زہرا اپنے بابا نو علی دی شکیتا نہ لوی میرے آقا نو میرا سلام کہہ دوی سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے حسنین رو دے آگے کہن لگی اماں اجے جائینا مولا علی نے سینے لاغے فرمایا کیوں رو دے ہوں عرض کی تھی بابا نانے دے رو دے تے جا رہے ساں دو سنیاں شکلہ نگری آیاں انہاں یا کہ جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائے ایسا پوچھا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل آؤ اسی سارے نبی تمہاری ماں دی روح لینے آئے آؤ تمہاں پترہ نے ماں دے قدمہ پہ اونٹ رکھے سیدہ دی روح پرواد کر گئی نیازہ فرما دینے اے ماما والے ماما دے کھلے کسے فریاد لے جاندے فرمایا ماما والے رو رو آپے چھپے کر جاندے حضور دے وصال دے بعد غلامہ دی یہ حالت ہوئی جانوراں دی یہ حالت ہوئی بیٹی دی حالت ہو گئی سیرت نگار لکھ دینا لوگ انج روندے سن نبی پاک دے وصال دے ویلے کہ انج لگدا سی آسمان پھٹ کے زمین تے گر جائے گا مکانہ دی چھتا اڑ جاؤں لگی میری ملت دے نوجوانوں ماما دودھ پلان دے بچے سٹ کے باہر دوڑ پئیاں نکے نکے مدینے دے بچے پوچھ دے ہوندے سن اماں حضور نے مدینے کدوں آنا ہے تے ماما دیاں سن کے چیخا نکل جاندی سن گرامی قدر حضرات بابا فرید نے فرمایا بھی چھوڑا نہ کسے دے پیش آوے ہو کسے دا یار نہ پردیس جاوے نبی کریم علیہ السلام دے غلاموں اسی سارے اس واسطے حاضر ہاں اس ساڑے سینے دے اندر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا عشق حضور دی محبت پیدا ہو جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا جمعے والے دن میرے تو درود پڑے سید عالم نے فرمایا کہ جے عشق تو بغیر پڑے تے فرشتے پہنچا دے دینے جے عشق نال پڑے تے میں محمد اپنے کنہ نالو درود سننا فرمایا انما حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق فرمایا کہ نبیان دا جسم کھانا اللہ نے زمین پہ حرام کر دیتا نبی زندہ نے کھامن رب رزق بھی عطا کر دے آخر تے میں ختم نبوت دے حوالے نے گل کرنی افضل قادری صاحب کہہ رہے سنو ضرور سنائیو تسی سبحان اللہ بالکل نہیں بولنی تے انہیں میں سنا دینا میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے مستی یہ رسول چی بولی جو سبحان اللہ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد 1956 عیسوی دی تحریک ختم نبوت اے میں گل سنانا جی یہ نعرہ پھر لگانا تو سن دوبارہ پھر میں ویکھنا بلا کیڑا نہیں بولدا کیونکہ گل سن کے تہاڈا بولن نو دل کرے گا 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار دے سنی ماما دے پتراں دا جلوس ہو جا رہا اس طرح سنی ماما دے بچے کٹھے ہو کے نا تو ان نعرے لگاندے جا رہے تاجدار ختم نبوت ہاتھ چاہ کے بھائی تاجدار ختم نبوت دیکھو کنے نہیں بولیا بلا تاجدار ختم نبوت سارے نوجوان نعرے لگاندے جا رہے پاکستان دا گورنر جنرل اس ویلے محمد خان انہیں حکم دیتا کہ اس جلوس پہ گولی چلا دے گولی چل گئی نوجوان شہید ہو گئے اجے میں فیض آباد تے لاہور شہید ہوئے نا نوجوان شہید ہو گئے کچھ گرفتار ہو گئے اور جڑے گرفتار ہوئے نا وہ جدوں راول پنڈی تھانے چ پہنچے تو انہاں ایک 10 سال دا سنی ماں دا بچہ بھی سی وہ بچہ تھانے جا کے بھی آکھے تاج